آ پڑھ ذرا قرآن کو، آ پڑھ ذرا قرآن کو، رب اے جھاں یار بنایا، لب چم دل جیندے نا کو، رب اے جھاں یار بنایا، لب چم دل جیندے نا کو، تیرا نا جدا کوئی گھر سی، اللہ فرمیدن میرے محبوب تیرا نا جدا کوئی گھر سی، میں رب وی لب چمے سا اپنے بیگانے ہر کو، ایویں نا گھنن نہ دے سا، تیرے لئی سجایا سونا، تیرے لئی سجایا سونا میں زمین آسمان کو، رب اے جھاں یار بنایا، لب چم دل جے دینا کو، ہر کال سوڑ سہیدہ ساڈے کیتے دین بن گئے، ہر کال سوڑ سہیدہ ساڈے کیتے دین بن گئے، لفظ حدیث کے جا سونا حسین بن گئے، لفظ حدیث کے جا سونا حسین بن گئے، رب اکبر رنگ لایا، رب اکبر رنگ لایا، سنے مدنی دی زبان کو، رب اے جھاں یار بنایا، لب چم دل جے دلا کو، رب اے جھاں یار بنایا، لب چم دل جے دینا کو، جابر جا کی دعوت سی صحابہ نال جاوے، حضرت جابر رضی اللہ تعالیٰ رو دعوت کی تھی، حضور صلی اللہ علیہ وسلم سارے قافلے کو نال گھن گئے، جابر جا کی تھی دعوت سی صحابہ نال جاوے، روٹی تہائی دودھی لشکر پیا جو کھاوے، روٹی تہائی دودھی لشکر پیا جو کھاوے، رب کے جھاں شرف بخشا، رب کے جھاں شرف بخشا ای پیارے مہمان کو، رب اے جھاں یار بنایا، لب چم دل جے دینا کو، تے چرچا میرے نبی دا ہے زمین آسمان تے، چرچا میرے نبی دا ہے زمین آسمان تے، قرآن نماز ازان وچ مومن دی ہر زبان تے، نوری سلامی دے سردار دو جہاں کو، رب اے جھاں یار بنایا، لب چم دل جے دینا کو، رب اے جھاں یار بنایا، لب چم دل جے دینا کو، تے گیا سونا عرش اعظم اے شان ہے بشر دا، گیا سونا عرش اعظم اے شان ہے بشر دا، نوری تانے دے رہ گئے منظر وی سفر دا، نوری تانے دے رہ گئے منظر وی سفر دا، جبریل آئے واپس، او جبریل آئے واپس،
واپس سدراتل منتہا تو رب اے جھا یار بنایا لب چم دل جیندنا کو پتھر مارنے والیانو سونا میں دعا نہ دیندا آوے جان درد دشمن سونا کول چا بلیندا آوے جان درد دشمن سونا کول چا بلیندا سائیں سینے نال لایا بے کساں آسیاں کو رب اے جھا یار بنایا لب چم دل جیندنا کو رب اے جھا یار بنایا لب چم دل جیندنا کو تے تعریف سون سیدی میں لکھدا پڑھدا رہواں محبوب کبریا جا نعتاں سنیندا رہواں محبوب کبریا جا نعتاں سنیندا رہواں رب طیب بخشنے سی رب طیب بخشنے سی گناہگار تجھیاں کو رب اے جھا یار بنایا لب چم دل جیندنا کو آ پڑھے ذرا قرآن کو آ پڑھے ذرا قرآن کو رب اے جھا یار بنایا لب چم دل جیندنا کو لب چم دل جیندنا کو